علی سے بغض بھی. بیٹھ جاؤ ذرا سارے, تھوڑی مہربانی نیچے بیٹھ جاؤ پلیز, بیٹا بیٹھ جاؤ. علی سے بغض بھی اور حج کی خواہش بھی, علی سے بغض بھی. بادشاہ جی میں تے غلام ہاں اس ویڑے دا, مینوں تساں بڑا آکھیا پہلو لیلے ٹائم, میں اس واسطے میں کہو میرے دوروں مہمان آنے تے میں نوکراں او قوال نے, نوکراں چ غلاماں چ تے فنکاراں چ بڑا فرق ہوندا ہے, میں غلام ہاں او فنکار نے, اور بڑے نام مولا پائندن پاک انہاں سلامت رکھن, میرے پاک فقیر دی ڈیوٹی دے کے گئے نے. تو بہت ہنسی ہنسی صورتیں آج تشریف فرما ہیں, انشاءاللہ اس قصیدے کے بعد پھر مجاز بھی ہوگا. تو راجہ جاوید صاحب, راجہ طاہر صاحب, حکیم صاحب, آج راجہ نمان صاحب, یہ بہت دل دی عطا کرائیاں, تو اسی انہاں دا شکریہ ادا کرنے کے ساڈی سرکار دی ملتے. حکیم صاحب وہ تے جانے محفل نے نا, وہ تے ساڈی وہ نا سو ہاتھ رسا دے گنڈ سر سے, یہ میں نہ دینا مہربانی سارے مہمان دے آن والے, شکریہ. علی سے بغض بھی, توجہ فرمائیے گا, علی سے بغض بھی اور حج کی خواہش بھی, عبادتوں کا کوئی اصول ہوتا ہے. علی سے بغض بھی اور حج کی خواہش بھی, عبادتوں کا کوئی اصول ہوتا ہے, تو علی کی جائے ولادت سے انکار تو کر, میں دیکھوں حج تیرا کیسے قبول ہوتا ہے, میں دیکھوں حج تیرا کیسے قبول ہوتا ہے. علی کے بغض نے تجھ کو ہے کر دیا اندھا, بغیر اس کے کوئی اور پائی راز نہیں, مکی سے دشمنی سجدے مقام کو کرتا ہے, تیرے نصیب کی ٹکرے ہے یہ نماز نہیں, تیرے نصیب کی ٹکرے ہیں یہ نماز نہیں, لٹ کے کھایا رج نہیں ہندا, لٹ کے کھایا رج نہیں ہندا, ننگا پنڈا کج نہیں ہندا, منکر علی دا ہووے تے جائے کعبے تیرا پینڈا ہی ہندا, حج نہیں ہندا, منکر علی دا ہووے جڑا جائے کعبے تیرا پینڈا ہی ہندا, حج نہیں ہندا, منکر علی دا ہووے تے جائے کعبے نیرا پینڈ ہی ہندا, حج نہیں ہندا, تے حج نہیں ہندا, تے جڑے اج وی یا علی بادشاہ تو سڑدے نے انہاں واسطے سوال, تے جواب کی ہے, سڑدے نے تیرے تیرے بابے حجی تو, یا حسین